بسم الله الرحمن الرحيم بنبينا ربيا رسولا مدنيا بأخيه أسد الله مسمى بأليا وبزهر بطولا وبأمن ولدتها وبسبته وشبله وماني زكيا وبسجاد وبالباكر وصادق حقا وبموسى ورضا بتقيا بنكيا وبذي الأسكري والحجة القائم بالحق بلند صلوات الذي يضرب بسيف بحكم نزلي بتقبل بقبول حسن رب دعاؤنا بمحمد بمحمد بعلي بعلي بالكنار يا حیدری زندہ و سلامت رہو آباد و شاد رہو نعرہ تکبیر ماشاءاللہ کافی مجمع ہے کائنات خالق دا نام بہت بلند ہے اس مالک تے خالق دا ساڈے تے گھٹ احسان نہیں کہ سانو علی جیسا امام عطا کیتا ہے کائنات خالق دا نام بہت بلند ہے بلند نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام جس صدا مالک علی حد کھڑا کر کے نعرہ حیدری یا علی مشکلم بکشائی حسینیت ہر زبان بولو جی حسینیت سارے بولو حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمنات لعنت بے شمار دو جہان دی سین دے منکرات لعنت بے شمار دعا ہے کریم اللہ اس ذکر دے صدقہ بانی مجلس عمران عباس مرحوم دے مالک مزید درجات بلند فرما مرتجز مہدی کمیل مہدی بانی مجلس مالک اللہ انہاں دی زندگی دراز فرما جبران بھائی دی مالک زندگی دراز فرما جتنے ادا داران امام حسین علیہ السلام جتنے قدم چل کے آئے نے کریم خالق نے ایک قدم چل کے آنا عبادت شمار فرما رحمان اللہ جتنے بیمار نے ذکر دے صدقہ صحت کلی عطا فرما جڑیاں جھولیاں بے اولاد نے سونے ماتمی عطا فرما مالک اللہ ساڈے ملک پاکستان دی محافظت فرما رحمان اللہ جڑے بندے آمین نہیں آخرے انہاں نوں آمین آکھن دی توفیق عطا فرما واجب سمجھ کے ہر بندہ آمین آکھے لکھاں دعاواں دی دعا حجت اللہ امر اللہ بقیت اللہ شہنشاہ معظم بقیت اللہ العظم میرا رحمان اللہ ولی الاسر شہنشاہ دے ظہور اچ تاجیل فرما جتنی تڑپ ہے جناب دے دل اندر بارہویں سرکار دے دیدار دی اتنی بلند صلوات تلاوت فرماؤ اطمینان قلب حاصل نہیں ہویا اگلے پچھلے مل کے اچھی صلوات تلاوت فرماؤ ایک صلوات سارے مل کے ایسی پڑھو مسجد مقدس امام رضا علیہ السلام دا حرم یاد آ جائے اجازت ہے سجدہ ذکر پیش کراں چار مصرے جناب جی نفیس سماعتوں دے حوالے تو پھر فیصلہ کر دیں کتنا پڑھنا چاہیے جعفری صاحب اور کیا پڑھنا چاہیے یہ معجزہ دکھلائیں گے عباس کے بازو مہربانی بہت شکریہ جی تشریف فرمانے قدیمی شیر تشریف فرمانے اداداری دے حوالے نال لطف لینا یہ معجزہ دکھلائیں گے عباس کے بازو دریا کو اٹھا لائیں گے عباس کے بازو جد ہاتھ اچا ہو رہے ہمیشہ اچا رہے غازی شہنشاہ نہ ہاتھ خیرات رکھے گا نا یہ معجزہ دکھلائیں گے عباس کے بازو دریا کو اٹھا لائیں گے عباس کے بازو محشر میں کدھر جائیں گے شبیر کے دشمن ہر سمت نظر آئیں گے عباس کے بازو سبحان اللہ ہاں چاہ کے پوری طاقت نال بولو علی درا حیدری کیا کہنے کیا کہنے سر تواڈی گاوا محشر میں کدھر جائیں گے شبیر کے دشمن ہر سمت نظر آئیں گے ذکر حسین چ بولنا چاہیے اتھے بولن نال بندے دی عزت ودھدی ہے اتھے بولن نال بندے دے بخت بلند ہوندے ہیں لکھ کے دے دینا میں میرے حسین تے کھلوتا ممبر دی عزت دی قسم ہے حسین مولا دے ذکر چ بولن نال بندے دے گناہ معاف ہوندے ہیں معصوم فرماتے ہیں اگر تمہیں مجلس حسین میں بیٹھنے اور بولنے کی فضیلت کا پتہ چل جائے تو
تم فرش عزا سے اٹھ کے کبھی گھر کی طرف نہ جاؤ. نہیں میرے حسین تے کھلوتا لفظاں دے ذمہ دار ہاں. اور یہ جڑا بولنا ہے تھوڑا ذاکر واسطے نہیں, ذاکر تے کوئی احسان نہیں, چونکہ میرے مولا فرما رہے ہیں, معصوم فرماتے ہیں ہمارے ذکر میں بولا کرو تاکہ تمہارے شجروں کی پہچان ہو جائے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. سینٹر والے عہدیدار پچھلے جنمات میں تشریف فرمانے, ایک بندہ چھویں شہنشاہ کی خدمت چ حاضر ہوا تو حق بن کے کھلو گیا, یا بنا رسول اللہ تو تہاڈا ذکر سن کے کتنا بولنا چاہیے. معصوم فرماتے ہیں غور سے سنو ہمارا ذکر سن کے, ہماری محفل میں, ہماری مجلس میں, ہمارے فضائل سن کے تم اتنا بولا کرو تاکہ لوگوں کو علم ہو جائے کہ ہر بندہ نمک حرام نہیں ہوتا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. نعرہ لیدا اچاوے حاضری, بسم اللہ کرو بسم اللہ کرو. سر تہاڈی کیا بات ہے, اس مجمع دی کیا بات ہے, امام حسین تہاڈی نسلاں تے رحم فرماوے. خوش نصیب ہو کہ تہاڈا امام علی ہے, تہاڈے بختاں دی حد ہی کوئی نہیں. جی ایویں گل نہیں چاچا, اس خداوند متعال نے, اس رحمان اللہ نے اساں شیعہ نو علی جیسا ہادی عطا کیتا ہے, علی جیسا پیشوا عطا کیتا ہے. نہیں تو میرا سردار علی او ہے جڑا ظرف دے انے نو نظر نہیں آندا, ظرف کے اندھوں کو علی نظر نہیں آتے, آنکھوں کے اندھوں کو علی نظر آ جاتے ہیں. ہائے ہائے ہائے, میں حواس دیر چلا رہا ہوں, کسی دے کان نال منہ لا کے گل کر رہے ہیں, ترے چار کیمرے لگے ہوئے نے, لائیو مجلس جاری ہے, زمانہ سن رہے. جڑے حالے تک ہاتھ بنی بیٹھو میں انہوں واسطے جملہ پڑھ لوں, پھر سنو. میرا بادشاہ علی ظرف کے اندھوں کو نظر نہیں آتا, آنکھوں کے اندھوں کو علی نظر آ جاتے ہیں. مسجد نبوی دے سہند وچ کھلوتے ہیں مرشد علی, نال کھلوتے ہیں جناب کمبر علی. فرمایا کمبر جی نائب پیغمبر, امیر المومنین فرمایا اس سامنے جڑے نمازی نہیں کھلوتے, جی آقا کھلوتے ہیں. علی فرمایا کمبر جا انہاں نمازیاں نو پوچھ کے آ کہ آج میرے مولا علی نو ڈٹھا نے. کمبر ٹردا ٹردا نمازیاں دے کول آیا, کمبر آکھے نمازیاں اج میرے بادشاہ علی نو ویکھیا جے. پہلا نمازی بول کے آدھا جی فجر دی نماز میں علی دے نال کٹھے پڑھیے, دوجا نمازی بول کے آدھا جی ظہر دی نماز علی دے نال کٹھے پڑھیے, تریجا نمازی بول کے آ جدی اے دو گھنٹے پہلے نا میں علی نو فلاں گلی چ گزردیا ویکھے ہے. ہوں کمبر حیران ہے, کمبر پریشان ہے کہ سامنے مرشد علی کھلوتے ہیں, کوئی آخرے فجر دی نماز علی نال کٹھے پڑھیے, کوئی آخرے ظہر دی نماز علی نال کٹھے پڑھیے, کوئی آخر ہے دو گھنٹے پہلے میں علی نو فلاں گلی چ گزردیا ویکھے ہے. اس سے کشمکش چنا جناب کمبر ٹردے ٹردے بادشاہ علی دے کول آ کے کھلو گئے. اتنے وچ عبداللہ مذوب نامی ایک شخص ہے, یہ پدیشی اکھا تو نبینا ہے, یہ پدیشی اکھا تو اندھا ہے, یہ چھوٹی زمین تے ماردا ماردا نا چھوٹی دا سہارا لے کے اس نے مسجد سہند وچ اپنا پہلا قدم رکھیا. علی عین اللہی اکھا نال ویکھ فرمایا کمبر عبداللہ نو پوچھ اج علی ویکھے. ہوں جملہ پڑھاں گا تے آخری والا دار تے چہرے پڑھاں گا. کمبر ٹردا ٹردا عبداللہ دے کول آیا, کمبر آکھے عبداللہ اج میرے مولا علی نو ویکھے امدال والے تیری عزت دی قسم ہے. عبداللہ سوٹی زمین تے سڑکے دا کمبر انا سمجھ کے مذاق نہ کر, سامنے مرشد علی نہیں کھلوتے. سبحان اللہ سبحان اللہ, دوویں ہاتھ اچے حاضری. ہائے ہائے تہاڈی کیا بات ہے, تھوڑے سنن دی کیا بات, مالک انہوں سلامت رکھے. یہی تو وجہ ہے کہ میرا بادشاہ علی ظرف کے اندھوں کو نظر نہیں آتا, اکھا دے انے نو علی نظر آ جاندہ ہے. ایک نعت میں پڑھا یا سوزی نل قصیدہ پڑھیے؟ اچھا جی چلو چلو جی ٹھیک ہے, چلو میرے بھائی آخر نے تو چلو میں ہدیہ کر دینا. ایک سلوات پڑھو سارے صاحبان. اچھا ہے جڑے, اچھا یہ پڑھیے, چلو جی ٹھیک یہ پڑھ دینا. ایک سلوات پھر بھی بابا سے بلند تلاوت فرما. 11 سفر فتح جانگے انشاءاللہ, بھائی جان دے کول اور بھی مولا دے مداخان نے پڑھنا لے.
इंशाल्लाह मैं हकीर भी बानी दी हसीयत ना तुहानू सलाम अर्ज करांगा। तवज्जो है मेरी गुजारिश ते कसीदे दा हुक्म है इमाम हुसैन सरकार दा वह भी कसीदा मकसूद साहब दा ही हुक्म है ते इन्हां दे हुक्म दी तामील ची मैं खरिया काबा भी नमाज़ां नाले काबा भी नमाज़ां नाले करदा वफाना जे सजदा हुसैन ना करे जदा हाथ उचा हमेशा उचा रवे जदा हाथ उचा है पूरी ताकत नाल आदरी आबाद रहो माशाल्लाह थोड़ी जिंदगी होवें काबा भी नमाज़ां नाले करदा वफाना जे सजदा हुसैन ना करे जे सजदा हुसैन ना करे लुके आई रहंदा कदी दिसदा खुदा ना जे सजदा हुसैन ना करे जे सजदा हुसैन ना करे अपने कोलू तो नहीं ना मैं आखरिया हदीसे कुदसी है मैं एक छुपा हुआ खजाना था मैंने चाहा मैं पहचाना जाऊं लुके रहना कदी दिसदा खुदा ना जे सजदा हुसैन ना करे हुक्म मेरे भाई कीता है ते जितने आज दी मजलिस से सैयद बैठे ने ना उन्होंने बोलन तो पता लगेगा कि इत्थे इत्थे सादात तशरीफ फरमा है क्योंकि गल मैं अपने प्यो दादे दी नहीं मैं सादात दी वकालत विच मिसरा हदिया करके जा रहा गल कड़िया खरिया दुनिया तेराज होंदा लानती शैतान दा सैयदा जे पाल दीना खून इमरान दा शाबाश हचा के हादर क्या कहने मेहरबानी सर सर मेहरबानी या अली मेहरबानी जी पाक भी तुम जिंदगी देवन मां हुसैन जी थोड़ी नस्लों से राम फरमावे अगले मिसरे तो निगा रहे बड़ी सादी गल तो बड़ी सवादी करके मैं पढ़न लगा ये नौजवानों वास्ते भाइयों वास्ते बुजुर्गों वास्ते दुआ लैन की खातिर दुनिया तेराज होंदा लानती शैतान दा सैयदा जे पाल दीना खून इमरान दा नबी दे मुखालिफां दा नबी दे मुखालिफां दा चलदा पता ना जे सजदा हुसैन ना करे इमाम हुसैन आबाद रखे जे सजदा हुसैन ना करे मुल्क दुआ की थी मैं मेरे हुसैन ते खलोता अमदा ला लिया मुल्क दुआ की थी तुहाड़े नौकर वास्ते पत्नी सरदार किस मयार तो सुनन मगर मैं अपना टुकड़ हलाल करके जा रहा हूं एक मुफ्ती टीवी ते बह के आख्या उस आख्या मैं किसी किताब च नहीं पढ़िया यजीद हुसैन का कातिल होवे उस लाइव शो दे विच आख्या नेट ते मौजूद है सर्च करके वेख लेना मुफ्ती मुनीबुर रहमान आख्या उस आख्या मैं किसी किताब च नहीं पढ़िया यजीद आख्या वे हुसैन नु कतल करो जड़ा डरदा बेशक न बोले नौ दी दाद दी लोड़ है शबकत रदा नू नौ दी दुआ दी लोड़ है शबकत रदा नू गल उन्हां ने चाचा जी जिन्हां दा रेस जिन्हां दा लंगर नजे फिजवान दे उस सुबहाना चुप रह नहीं सकदियां उस यजीद दी वकालत की थी स्पीकर दे सामने खलोगे उस मुलवान दे पास मुखातब होगे तो गवाह कर दे मैं गल करिया खरिया नस्ले यजीद अजी तायो बेचैने नबी दी नमाज विच दिसदा हुसैन शाबाश यो हाथ उचे हादर बिस्मिल्लाह करा बाड़ी क्या बात है जी
بڑے سنن دی کیا بات ہے، شکر گزار سارے یاری یا کو ختم قرآن دا سباب ہے، بولا حیدری ہائے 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 آپ جی ولایت علیہ چیرے سلامت رہن، یادادار ماتمی بزرگ سلامت رہن، مالک انہوں آباد رکھے، مصرہ مکمل کرن جی، سر لکس لینا نسل یزید اج تائیوں بیچینے نبی دی نماز وچ دسدا حسین عرش نو مٹی وچوں عرش نو مٹی وچوں ملدی شفا نا جے سجدہ حسین نہ کرے مہربانی مہربانی جی بہت مہربانی جے سجدہ حسین نہ کرے امام حسین بنا باد سر تسی جی سر تسی سلامت رہو ماں حسین دی تہاڈی قدم قدم تے محافظت فرماو بہت بڑی دعا کر کے جا رہے ہیں کوئی بھی علی ولی اللہ پڑھن والا کسی کمی نہ دے محتاج نہ ہوئے اس جگہ نو اس نگری نو میرا رحمان اللہ شیعہ سنی سمیت سارے تا قیامت آباد و شاد رکھے ایک سلوات اگلے پچھلے مل کے بواز بلند تلاوت فرماؤ